أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. هذا كتابنا ينطق عليكم بالحق إنا كنا نستنسخ ما كنتم تعملون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 25واں پارہ سپارے دا رکوع 20واں سورت دا نام سورہ جاسیہ، سورت دا رکوع 4. رب کائنات نے جتنیاں مخلوقات پیدا فرمائیاں نے انسان صحیح معنی شاید اونا دی گنتی بھی نہیں کر سکتا جو رب کائنات نے مخلوقات پیدا فرمائیاں نے. بعض نے کیا 18,000 قسمہ نے اللہ دی مخلوق دیاں، لیکن یہ بھی کنفرم نہیں. ما یعلم جنود ربک الا ہو، تو آڈے رب دے لشکر تے او دی مخلوقات دی گنتی اوہو ہی جاندہ ہے. تمام مخلوقات چوں، درندیاں چوں، پرندیاں چوں، چرندیاں چوں، چوپایاں چوں، جمادات چوں، نباتات چوں، تمام مخلوقات انہاں چوں اللہ نے انسان نو اشرف المخلوقات دا منصب عطا فرمایا. تمام مخلوقات دی سرداری انسان نو عطا فرمائیے. اگر انسان بن جائے، شرط ہے اگر انسان بن جائے تو میرا دعویٰ ہے کہ آسمانہ دے فرشتے اے دے دروازے دے دربان نظر آؤندے نے. تے جے انسان نہ بنے، انسان نہ رہے، اپنا مقصد پورا نہ کرے،
تو پھر انسان تے دور دی گل ہے، ایدے نالوں جنگلاں دے درندے تے پرندے ہزار درجے بہتر نے۔ دعا فرماؤ اللہ سانو سارے انو صحیح معنی اچ انسان بنا دے۔ اشرف المخلوقات دا منصب تے لقب انسان دے حصے چ آیا، ہن اے ساریاں مخلوقات چوں انسان نو اللہ نے کنہ چیزاں دی بنا تے افضل بنایا، اور بھی کئی چیزاں نے۔ تسی اندازہ فرماؤ، مجھاں، گاواں، بھیڈاں، بکریاں، اے جتنیاں چیزاں نے، چوپائے نے یا درندے نے یا پرندے نے، انہاں تے نظر مارو۔ مجھاں گاواں دے پیر ساڈے نالوں، لتاں ساڈے نالوں کئی حصے بڑیاں بھی نے تے مضبوط بھی نے۔ کان انہاں دے ساڈے نالوں بہت بڑے نے، اکھاں دے ڈیلے انہاں دے ساڈے نالوں کئی گنا بڑے نے، زبان انہاں دی ساڈے نالوں کئی گنا بڑی ہے۔ فرق ہی ہے، زبان ہے پر بول نہیں سکتے۔ سبحان اللہ، اے شرف رب نے سانو عطا فرمایا۔ ویندے ہو نا، چڑیاں بول دیاں نے، ایک بول دیئے چڑ چڑ کر دیئے تے دوجی بھی اگوں چڑ چڑی کر دیئے، اپنیاں بولیاں آپ پہ ہی سمجھ دیا نے۔ کوا بول دا کان کان کر دا، اگوں دوجا بول دا تے کان ہی کر دا، کوئی سمجھ نہیں آؤں دی۔ اور زبان اللہ نے تینوں ایسی عظیم نعمت عطا فرمائی ہے، جن نے جانوراں نالوں تینوں عظیم منصب تے مرتبہ عطا فرما دیتا ہے۔ زبان چنگی ہوئے تے اس زبان دی وجہ تو انسان معاشرے چ عزتاں پا جاندا ہے، عظمتاں پا جاندا ہے، شان اور مقام تے مرتبہ پا جاندا ہے۔ زبان پیڑی ہوئے تے انسان اپنے یاراں سجنا دی نظر اندر تباہ ہو جاندا تے گر جاندا۔ اس واسطے آؤ ذرا آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں جس حوالے نال گزارشات کرنا چاہنا کہ زبان دیاں تباہ کاریاں، زبان مختصر جیا ایک ٹکڑا، زبان چھوٹا جا ایک گوشت دا لوتھڑا، زبان دیاں تباہ کاریاں کی نے۔ اللہ انہاں تو سانو بچا کے رکھے۔ میں چاہواں گا آج دے خطبہ جمعہ دے اندر زبان دیاں تباہ کاریاں او کی نے، اللہ دا قرآن بھی سماعت فرمانا۔ اور آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی زبان نبوت تو نکلے الفاظ تے بھی ذرا توجہ تے غور کر دے جایا دے۔ آؤ ذرا اللہ ذوالجلال دا قرآن سماعت فرما لو۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو اپنی زبان نبوتوں میرا پیغام لوگوں تک پہنچا دیو۔ اللہ ذوالجلال والاکرام نے محبوب دی زبان پاک تو اپنا پیغام دنیا دے لوگوں تک پہنچایا تے ساڈا ایمان تے یقین کہ پیارے نبی نے حق کا حق سچ سچ لوگوں تک پہنچا دیتا ہے۔ آپ نے او دے اندر ایک رائی دے دانے برابر نہ وعدہ کیتا تے نہ نبی نے کاٹا فرمایا۔ این حرف بحرف منو ان اللہ دے پاک پیغمبر نے لوگاں تک پہنچا دیتا۔ آؤ ذرا اللہ ذوالجلال دا قرآن سماعت فرما لو کہ اللہ دے قرآن نے بڑا پیارا نقشہ کھچیا، فرمایا قیامت دا دن ہوئے گا، اللہ ذوالجلال دا دربار لگا ہوئے گا تے رب العالمین فرماندے نے اقرا کتابک کفا بنفسک
اليوم علیکا حسیبا۔ یہ سپارہ 15واں تے سورت دا نام ہے سورہ بنی اسرائیل۔ آج تے اسی آنے نا جو مرضی بولی جاؤ، جو مرضی بولی جاؤ، کیڑا کو سانو پچھن دسن والا تے کیڑا کو نوٹس لین والا۔ اللہ میری توبہ۔ اور سونیو ایک گل اپنے ذہن چ رکھ لو، آج اپنے آپنو بڑا چاتر تے بڑا چرب لسان تے اپنے آپنو بڑا سیانا، اور اسی بھی آنے جیڑا بہتا بطونی ہوئے، بہتیاں گپا ماردا ہوئے، بہتی زبان چلاندا ہوئے، بڑا لمبا زبان دان سمجھیا جاندا ہے۔ اسی سمجھنے جناب معاشرے دے معیار دے تے اے بندہ فٹ ہوندا ہے، ادھر منہ کردا تے انہاں نو مطمئن کر لیندا، بھاویں 100% جھوٹا 100% غلط ہے، ادھر منہ کردا تے انہاں نو اے جناب اعتماد چل لیندا، ادھر منہ کردا تے انہاں نو مطمئن کر لیندا۔ پر رب دا واسطہ دے کے کہنا چاہنا، ایک گل اللہ دے قرآن دی سماعت فرما لو۔ اللہ ذوالجلال فرماندے نے ایک وقت آنے والا، الیوم نختم علی افواہہم، بچ جاؤ زبان دیاں تباہ کاریاں تو بچ جاؤ، زبان دیاں ہلاکتوں کو لو بچ جاؤ۔ الیوم نختم علی افواہہم، آج بڑا چاتر تے بڑا چرب لسان ہے نا، تے آج قیامت دا دن اللہ ذوالجلال کرسی انصاف تے تشریف فرمانے، عدالت خداوندی لگی ہے۔ اللہ فرماندے نے الیوم نختم علی افواہہم اللہم لا تجعلنا منہم، الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون۔ فرمایا آج جڑے بہت چرب لسان سن، دنیا دی اندر جھوٹ ہی جھوٹ بک دے رہندے، ہر ویلے جھوٹ تو ہی کام سنوارن والے، فرمایا آج انہاں دیاں زباناں تے تالے لگا دیتے جان گے۔ الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم، انہاں دے خلاف آج انہاں دے ہاتھ گواہیاں دین لگ پائیں گے۔ اے ہی بندہ سب تو زیادہ محسوس کردا ہے نا، چلو باقی رشتہ دار تے رشتہ دار رہ گئے، او ماں ہے، او باپ ہے، او چاچے نے، او تائے نے، او یار نے، او سجن نے، او بیلی نے، او نانکے نے، او دادکے نے، یہ سارے رشتے تے بندہ اچھا چلو کسے نہ کسے ویلے بے وفائی کر جاندے نے، یار یاریاں چھڑ جاندے نے، سجن دوستیاں چھڑ جاندے نے، رشتہ دار رشتہ داریاں توڑ جاندے نے۔ یہ تے دنیا دے اندر چلدا ہی چلدا ہے، تے بندہ مان کردا نا، آندا سارا جہان چھڑ جا، میری برادری میری کنڈ تے کھڑی ہے، اچھا برادری بھی چھڑ جائے، میرے بہنا برا اے جناب میرے باں بیلی بن کے کھڑے نے، اچھا جی ماپے بھی چھڑ جان، کہ میرے ہاں اپنے عیسیٰ وقار او تے میرا ساتھ نہیں چھڑن والے، تے چلو جی اور کچھ نہ ہوئے، میرے ہاتھ تے میرے اپنے نے، میرے پیر تے میرے اپنے نے، میرا دل تے میرا دماغ تے میری زبان تے میری اپنی ہے نا۔ آج جنہاں نو اپنا سمجھنا، اللہ فرماندے نے کل قیامت دے دن اے ہوئی تیرے دشمن بن جانے نے۔ الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون۔
تیرے خلاف تیرے ہاتھ گواہیاں دیں گے، تیرے پیر تیرے خلاف گواہیاں دیں گے، تیرے جسم دا انگ انگ اللہ دے دربار دے اندر تیرا مخالف بن جائے گا۔ اللہ زبان تے تالے لگا دیتے جان، اس دربار وچ زبان درازیاں نہیں چلنیاں، ایتھے ہی لوکاں نو مطمئن کر لینے ہیں نا۔ تے رب تے علیم بذات الصدور، او تے دلاں دے پیت جاندا ہے۔ ایتھے میں نہیں جاندا تواڈے دل چ کی ہے، تسی نہیں جاندے میرے جی چ کی ہے، نہیں پتہ لگدا۔ آ جیڑا سجن بن کے سامنے بیٹھا یار بن کے تے میریاں تعریفاں دے پول بننی جاندا، اندر کھاتے میریاں جڑاں وڈن ڈیا، دل نہیں کوئی چیر کے ویکھ سکدا، دلاں دے پیت جاندا تے کون جاندا؟ میں قربان جاواں، ایک دفعہ نا راہ جاندے ہاں صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین ایک علاقے چو گزرے، ایک بندہ اگے لگ کے دوڑ پیا، انہیں سمجھیا نبی دے صحابہ آ گیا نے، غلام آ گیا نے، تے ایسی کافر اگے لگ کے دوڑیا تے نال آندا اشہد اللہ الہ الا اللہ، کلمہ پڑھ دے تے صحابی رسول نے مگر نس کے نا او دی گردن اڑا دیتی۔ صحابہ واپس آئے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو آ کے سارا قصہ بیان کیتا، سونے او اگے لگ کے ڈر کے نسیا تے انہیں سمجھیا کہ بچت اسلام ویچی، بچت اسلام ویچی ہے، کلمہ پڑھ لینا۔ انہیں کلمہ اچھی اچھی پڑھنا شروع کر دیتا، انہیں پھر بھی انہوں قتل کر دیتا۔ آمینہ دے لال علیہ السلام نے طلب فرمایا، آپ فرماندے نے انجی کیتے ہی حضور انجی ہے، تے او دے ڈردہ کلمہ پڑھن دیا سی، ڈردہ مسلمان ہویا، تے آمینہ دے لال دی زبان تو نکلے الفاظ ذرا نوٹ فرما لو۔ آپ فرماندے نے اشککتا قلبہو، تو او دا دل چیر کے ویکھیا ہے، انہیں ڈر دیا کلمہ پڑھیا ہے، تو او دا دل چیر کے ویکھیا کلمہ انہیں ڈر دیا پڑھیا، اتو پڑھیا کہ وچوں پڑھیا۔ یہ دا مطلب ہے کہ دلان دے پیت دلان دے حال جاندہ تے کائنات دا رب بھی جاندہ ہے۔ میں قربان جاواں پیارے پیغمبر علیہ السلام، آپ فرماندے نے زبان دیاں ہلاکتاں تو بچ جاؤ، زبان دیاں تباہ کاریاں کولو اپنے آپنو بچا لو۔ سن لو ذرا اللہ دا قرآن سماعت فرما لو۔ اللہ ذوالجلال فرماندے نے اقرا کتابک کفا بنفسک اليوم علیک حسیبا۔ اللہ ذوالجلال دا دربار لگا ہوئے گا، عدالت خداوندی رب العالمین آج کرسی انصاف تے تشریف فرمانے تے رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں وَأُرِزُوا عَلَىٰ رَبِّكَ صَفًّا لَقَدْ جِئْتُمُونَا كَمَا خَلَقْنَاكُمْ أَوَّلَ مَرَّةٍ بَلْ زَعَمْتُمْ أَن لَّن نَّجْعَلَ لَكُم مَّوْعِدًا وَوُضِعَ الْكِتَابُ فَتَرَى الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَٰذَا الْكِتَابِ لَا يُغَادِرُ صَغِيرَةً وَلَا كَبِيرَةً إِلَّا أَحْصَاهَا وَوَجَدُوا مَا عَمِلُوا حاضرا ولا يظلم ربك أحدا۔
ترجمہ کی ہے، ترجمہ سماعت فرما لو وَوُضِعَ الْكِتَابُ وَتَرَى الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ اینج دسترخوان ہائے اینج دفتر انہاں دے پھیلا دیتے جان گے تے انہاں دے رجسٹر کھول دیتے جان گے آ جیڑیاں نیکیاں کیتیاں نے او بھی تے جیڑیاں برائیاں کردہ رہے او بھی اللہ فرماندے نے انہاں دے سامنے کھول دیتے جان گے تے جدوں اے ویکھن گے نا تے آکھن گے یقولون یا ویلتنا ما لہذا الکتاب لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاها ہائے بے نصیبیے اے جڑا نام اعمال اے دے وچ تے نہ وڈی گل بچیے تے نہ چھوٹی گل بچیے اے گلاں تے میں ہاسے ہاسے نال کردا رہیا ہاں اے گلاں تے ایویں مزاق وچ کردا رہیا ہاں تے اے وی نکیاں نکیاں گلاں دفتر چ لکھ دتیاں گئیاں نے اللہ اللہ اے ساریاں چیزاں نوٹ کر دتیاں گئیاں نے تے اللہ ذوالجلال فرمان گے اقرا کتابک کفا بنفسک الیوم علیک حسیبا من اہتدی فانما یہتدی لنفسہ ومن ضل فانما یضل علیہا ولا تزر وازرۃ وزر اخری وما كنا معذبين حتى نبعث رسولا امال نامے پھیلا دیتے جان گے انہاں دے سامنے رکھ دیتے جان گے تے رب العالمین فرمان گے اقرا کتابک اے پڑھ لے اپنی کتاب نو پڑھ لے اقرا کتابک کفا بنفسک الیوم علیک حسیبا پڑھ لے اپنی کتاب جڑے دنیا تے چن چاڑدا رہے ہیں اقرا کتابک کفا بنفسک الیوم ساڈے فرشتیاں نے غلط نہیں لکھیا ساڈے انٹیلیجنساں نے غلط نہیں لکھیا ساڈے رپورٹراں نے اے دے اندر کوئی وعدہ کاٹا نہیں کیتا ہاں ساڈیاں حکومتاں دے رپورٹر ساڈیاں حکومتاں دے انٹیلیجنس آخر انسان میں وعدہ بھی ہو سکتا ہے کاٹا بھی ہو سکتا ہے چنگی نو مندی بنا لے مندی نو چنگی بنا لے انسان ہے نا بتقاضا بشریت کر بیندہ بعض اوقات تے اللہ ذوالجلال فرماندے نے اقرا کتابک کفا بنفسک الیوم علیک حسیبا پڑھ لے اپنی کتاب پڑھ لے اے دے چا اساں وعدہ کاٹا نہیں ہو کیتا اے تے سپارہ 15واں تے رب دے قرآن دا ایک اور مقام سماعت فرما لو اللہ ذوالجلال فرماندے نے الیوم تجزون ما کنتم تعملون ھذا کتابنا ینطق ھذا کتابنا ینطق علیکم بالحق انا کنا نستنسخ ما کنتم تعملون ھذا کتابنا ینطق علیکم بالحق اے او کتاب جڑی تواڈے مقابلے دے اندر ٹھیک ٹھیک گلاں کر رہی ہے یعنی سانو کہن دی لوڑ ہی نہیں آپ ہی تیرا عمال نامہ تیرے سامنے اے تیرے عمال دی گواہی دیندا پیا تے اپنی زبان نو کنٹرول چ رکھی
زبان تو آج جو بول نہیں او کوئی رب دے دربار چ پیش کر دیتا جائے گا. اللہ اللہ. اور میں قربان جاواں ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرما دے نے اپنی زبان نو کنٹرول چ رکھ. آن والا ایک آیا صحابی رسول حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ آکے عرض کردہ سونیو نجات کدے ویچے بچت کمیں ہوئے گی بچاؤ کمیں ہوئے گا. تے میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک نسخہ دسیا تے اسے ایک نسخہ جویں جان دے ہو نا حکیم صاحب ڈاکٹر صاحب طبیب صاحب ایک نسخہ لے کے دین دینے اے تیرے دماغ واسطے بڑا بہترین نسخہ ہے. ایدے چ بادام بھی پیندے نے ایدے چ سوگی بھی پیندی ہے ایدے وچ جناب چھوارے بھی پیندے نے ایدے وچ خشخاش بھی پیندی ہے ایدے چ انڈے بھی پیندے. اے تیرے دماغ جیڑا وہ دی اصلاح کرن گیاں اے چیزاں. تے آمینہ دے لال نے ایک نسخہ دسیا تے چیزاں تین نے کنیاں نے نبی پاک نے نسخہ دسیا چیزاں کنیاں نے تین چیزاں نے. اللہ دے نبی جی نجات کی دے ویچے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے نمبر ایک اپنے گھر رہا کر. اچھا گھر رہن دا مطلب اے نہیں بھئی کام شم چھڑ دے کاروبار چھڑ دے تجارت چھڑ دے لین دین چھڑ دے تے بس گھر ہی رہا کر اے نہیں مانا. جدوں اپنے کام تو فارغ ہوئے او دے ڈیرے تے بہ جا او دی دکان تے بہ جا او دے گھر جا کے بہ جا اے نہیں. جدوں فارغ ہوئے اپنے گھر رہا کر. گھر بندہ روے گا تے گناہاں کولوں نسبتاً بچیا رہے گا. وہ یارہ سجنا بیلیاں دی مجلس بمے گا کسے دا گلا کرے گا کسے دی چغلی کرے گا کسے دی غیبت کرے گا تکے نال ہو جاندی آنے. آمینہ دے لال علیہ السلام نے تین اس نسخے دیاں چیزاں دسیاں نے. آپ فرمان دے نے نمبر ایک اپنے گھر رہا کر تے نمبر دو اپنی زبان اپنے کنٹرول وچ رکھیا کر. اپنی زبان و زبان تباہی کر دین دیئے زبان بندے دا ستیہ ناس کر دین دیئے زبان بندے دی زندگی دا اے جناب بیڑا غرق کر دین دیئے. آپ فرمان دینے نمبر ایک گھر رہا کر. نمبر دو اپنی زبان دی حفاظت کر اپنی زبان تے کنٹرول کر اپنی زبان قابو رکھ. بلکہ ایک روایت کے اندر موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے اے آدم دیو پترو اے میری امت دے لوگو دو چیزاں دی ضمانت تسی منو دے دیو. سودا کڈا ودیا مصطفیٰ فرما رہے ہیں. اور میرا دعویٰ کائنات دی ہر زبان چو غلطی ہو سکتی ہے آمینہ دے لال غلط کہہ سکتے. میری سرکار نے جو زبان حق تو جو زبان نبوت تو ارشاد فرمایا او دے چ وعدہ بھی نہیں تے او دے گھاٹا بھی نہیں او دے چ غلط بھی نہیں تے او دے جھوٹ بھی نہیں. آپ فرما سودا کیڈا ودیا دو چیزاں دی ضمانت تسی دے دیو. ہن ویکھو نا انسان دا قد 5 فٹ 6 فٹ کئیاں دے قد 7 فٹ نے بڑے بڑے لمبے قد آور تے بڑے بڑے پارے تے گبرو جوان تے 2-2.5 من دا بندہ تے میرے آقا فرمان دے نے 2.5 من دے جسم وچوں صرف 2 چیزاں دی ضمانت دے دیو. صرف 2 چیزاں دی گارنٹی دے دیو تے انہاں 2 چیزاں دا وزن
کوئی 10 12 15 کلو نہیں، کوئی 20 25 کلو نہیں. آپ علیہ السلام فرماندے نے اینا 2 چیزاں دی گارنٹی تے ضمانت تسی مینوں دے دیو، میں اللہ دا نبی ہو کے تانوں جنت دی گارنٹی دے دیاں. تسی اینا 2 چیزاں دی گارنٹی دیو، میں نبی ہو کے تانوں جنت دی گارنٹی دے دیاں گا. سونے ہو کیڑیاں کیڑیاں؟ آپ فرماندے نے نمبر 1 اپنی شرمگاہ دی گارنٹی تسی دے دیو، تے نمبر 2 اپنی زبان دی گارنٹی تسی دے دیو. اپنی شرمگاہ جتھے قرآن نے حق دیتا، جتھے اسلام نے حق دیتا، جتھے رحمان نے حق دیتا، جتھے آمنہ دے لال نے حق دیتا تے حلال کیتا، اپنی شرمگاہ نو اوتھے استعمال کر. اللہ دے رسول دے احکام تو ایک ذرہ 1 انچ بھی لامبے نہ ہوئے. اپنی شرمگاہ دی ضمانت تو دے دے، یعنی جو اللہ ذوالجلال فرمان، جو اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان، ایک گارنٹی تو دے دے. تے نمبر 2 زبان او بول جیڑی مصطفیٰ نے دسی ہے. نہ زبان اپنی مرضی نہ استعمال کر، نہ شرمگاہ اپنی مرضی نہ استعمال کر. میں اللہ دا نبی ہو کے تینوں ضمانت دینا کہ اللہ تینوں اپنا جنت عطا فرما دیں گے. سبحان اللہ سبحان اللہ. تے او حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی سونے ہو نجات کی دے بیچے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے نمبر 1 اپنے گھر رہا کر، یعنی کام کاج تو، کاروبار تو، تجارت تو، لین دین تو جیڑا وقت بچ جائے بجائے اس دے انہوں ایویں ہی بندہ گلیاں ناپدا پھرے، ایویں شدائیاں ترہ بازار چاہی ترو بڑے ہے تے دکانہ تے پا پوچھدا پھر دے اودا کی ریٹ ہے، اودا کی ریٹ ہے، ایدہ کی پا ہے. ایدرو ٹورے اگلے کونے تک گیا تے بوڑی آلے چوک چو پھر واپس ٹور پہ ہے. ایویں شدائیاں ترہ پا پوچھدا پھر دے، لینا دینا ہے کچھ نہیں. اللہ دے پاک پیغمبر نے فرمایا جیڑا وقت بچے او اپنے گھر رہا کر. نمبر 1 تے نمبر 2 نبی علیہ السلام فرماندے نے اپنی زبان نو اپنے کنٹرول وچ کر. تے نمبر 3 آپ فرماندے نے کلیاں بے کے تے اپنے گناہاں تے رویا کر. اے 3 نسخے میری سرکار نے دسے نے. زبان کنٹرول چ کر لے کیونکہ زبان نے تباہیاں کر دیتیاں نے. زبان نے گھراں دے گھر ستیا ناس کر دیتے نے. زبان دیاں تباہ کاریاں تے نظر مار لے. زبان نے پراواں نو پراواں دا دشمن بنا دیتا ہے. زبان نے خامد نو بیوی تے بیوی نو خامد دا دشمن بنا دیتا ہے. زبان نے یاراں سجنا دیاں یاریاں توڑا دیتیاں نے. زبان نے مخلص لوگاں دا اخلاص تباہ و برباد کر دیتا ہے. زبان دیاں تباہ کاریاں تو بچ جاؤ. ارے کوئی وجہ کہ میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی آپ فرماندے نے جدوں صبح دا سورج چڑھ دا دن چڑھ دا نا تے سارے جسم دے اعضاء ہاتھ بھی پیر بھی دل بھی دماغ بھی یعنی سارے جسم دے اعضاء زبان دے سامنے ہاتھ بڑھ لیندے نے ترلا کر دے نے اے پہنا تیری مہربانی سدھی سدھی روی. ہے بی بی جی تو سدھی رہی تھی اسی بھی سدھے رواں گے تے جو تو ٹیڑھی ہو گئی تے تیری سزا سانو بھگتنی پینی. تے بھگتنی پیندی ہے کہ نہیں؟ راہ جاندے ہیں کسی نے تلخی ہو گئی ہے جھگڑا ہو گیا انہیں آنے کھیا نہ تہا تے فٹو نو زبان تو گال کٹ دیتی ہے. ماں دی گال بہن دی گال بیٹی دی گال فٹ گال کٹی
تے انہیں پھڑ کے جتیاں مارنیاں شروع کر دیتیاں. ہے انہیں جوگا نہیں سی مقابلہ کر سکے, انہیں پھڑ کے مارنا شروع کر دیتا. ہن تسی ماننا دسو ہاں کدی کسے دی زبان تے کسے ڈنڈا مارے؟ بولو. کدی کسے دی زبان تے کسے جتی نہیں ماری, ڈنڈا نہیں مارے. انہیں گال کڈیے, انہیں جتی دے سر چ ماری. سر دا کوئی قصور ہے؟ انہیں گال کڈیے, انہیں ڈنڈا ماریا, باں توڑ چھڑیے, باں دا کوئی قصور ہے؟ انہیں لت تروڑ چھڑیے, لت دا کوئی گناہ ہے؟ تائیں تے سارے ترلا کر دینے بی بی بہنا سدھی سدھی رویں, تیریاں کیتیاں سانو بھگتنیاں پیندیاں نے, تیریاں کیتیاں دا خمیازہ سانو بھگتنا پیندا. اس واسطے سدھی سدھی چلی تے رویں. اللہ اللہ زبان نے بڑے بڑے گھراں دا ستیا ناس کر. اچھا بعض اوقات نا بندہ یہ آندا ہے کہ جی لڑائی ہو گئی ہے, جھگڑا ہو گیا, اختلاف ہو گیا, تے پھر زبان تو جو آیا بکی جاندہ بولی جاندہ, گال بھی کڑتا ہے, جھوٹ بھی بولتا ہے, غلط بیانی بھی کرتا ہے, کردار کشی بھی کرتا ہے, کری جاندہ ہے. تو سمجھتا ہے جی وہ جو غصہ ہی بڑا آ گیا. کئی تسی لوگ ویندے نہیں, مسئلہ پوچھیں گے جی بیوی نو طلاق دے بیٹھا ہاں تے طلاق بھی ایکو مجلس تینوں دفعہ ہی کہہ چھڑیے. تے مولوی دی انج میں جان بوجھ کے نہیں آکھی, غصہ ہی آ گیا سی. تے طلاق ہوندی غصے وچ, کدی خوشی چ بھی کسے طلاق دیتی ہے؟ طلاق ہوندی ہمیشہ غصہ ہی آ گیا سی طلاق. غصہ کڈن دے اور کئی طریقے نے, غصہ کڈن دے اور کئی انداز نے. کوئی تھپڑ مار لے, کوئی چانڈ مار لے, کوئی مکہ مار لے. پھر بھی چہرے تو بچا کے نبی علیہ السلام نے فرمایا چہرے تے مارن دی اجازت نہیں. اور کئی طریقے نے. اے کیڑی عقل مندی ہے جی غصہ آ گیا تے میں بیگم نو طلاق کہتی ہوں. طلاق کرما لیا ہوندی غصے وچ, تے خوشی نال تے کدی کسے طلاق دیتی نہیں. کدی ایسا نہیں ہویا, میں کہا کرنا کدی ایسا نہیں ہویا کہ کوئی بندہ اپنی بیگم نال ہسدا وسدا رسدا دوویں جی بیٹھے ہون تے خاوند آکھے آج تو بریانی پکائیے, حداں مکا چھڑیا نے. آج تو جناب کھانا بنایا, کمال کر چھڑیے. آج تو کپڑے بھی میرے استری کر چھڑے نے. آج تے کرما لیے تو جتی بھی پالش کر چھڑیے. آج میں کنا تائی تیرے تے خوش ہاں, لہذا پھر آج تینوں طلاق ہے. کدی کتے خوشی نال طلاق کسے آکھی ہے؟ طلاق جدوں ہوندی ہے ہمیشہ غصے وچ ہی ہوندی ہے. اور ایتھے آ کے تے بندے نو پتہ لگدا ہے اپنے آپ تے کنٹرول کرنا. نبی علیہ السلام نے فرمایا بہادر او نہیں جیڑا کسے دوسرے نو گرا لوے, ٹھا لوے, او دی کنڈ لا لوے. اے نہیں بہادر. پہلوان تے بہادر اوے جیڑا اپنے غصے تے کنٹرول کر لے. غصے تے کنٹرول. نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی اسی آنے جی غصہ آ گیا تے زبان جو مرضی بولی جاؤ. نہیں نہیں, ایک ایک جملہ نکلیا تیری میری زبان تو اللہ دے دربار اندر او دا جواب دینا پینا. تے او دی مثال انج سمجھو کہ ایک دن اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے تے مومنہ دی اماں جان حضرت ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا, اللہ جتھے ساڑیاں ماما لیٹیاں نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرما. شوکن دا رشتہ بڑا عجیب رشتہ ہے. کسے لے غصہ آ ہی جاندہ ہے. حضرت ماں جی عائشہ نبی علیہ السلام نو فرمان لگیاں او صفیہ دی گل کر دے ہو. صفیہ نبی علیہ السلام دی زوجہ محترمہ نے, آپ دی بیوی ہے, ساڑی اماں جان نے.
صفیہ دی گل کرتے ہو؟ کیڑی صفیہ؟ وہ چھوٹے جے قد والی گٹھی جی صفیہ۔ اسی تے اس گل نو اہمیت ہی نہیں نہ دیندے، کسے وچ عیب تے نقص کڈن لگے ہاں سوچ دے ہی نہیں۔ زبان تو جو آئی جاندہ اسی بولی جاندے ہاں تے سمجھنے ہاں کہ سانو پچھن دسن والا کوئی نہیں۔ نوٹ فرما لو، نبی علیہ السلام نے اس قصے نو، اس زبان دے الفاظ نو سادے واسطے بطور نمونہ حضور علیہ السلام فرماندے نے، عائشہ صفیہ نو چھوٹے قد والی کہن رہی ہے۔ حالہ ساڑھے سامنے دینا لفظاں دی کوئی اہمیت نہیں، دیہڑی جو خرے کنی گواریاں سیا، فلانا گٹھا دیا، فلانا چھوٹا دیا، فلانا سکا دیا، فلانا سڑیا دیا، فلانا اینج دا، فلانا اینج دا۔ غصے وچ بھی جیڑی گل کرنی آ سوچ سمجھ کے کری، اللہ دے دربار وچ جواب دینا پینا۔ میری سرکار فرماندے نے، عائشہ تو کہن رہی ہے او پست قد چھوٹے قد والی صفیہ، اے عائشہ پیاریے تیرے اے الفاظ اگر سمندر چ سٹ دیتے جان تے سارے سمندر دا پانی انہاں لفظاں دی وجہ تو کوڑا ہو جائے، تیرے انہاں لفظاں دی وجہ تو سمندر دا پانی کوڑا ہو جائے۔ کی مطلب؟ انج دے لفظ نہیں بولنے چاہیے دے، اللہ اللہ۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام آپ دی زبان نبوت تو نکلے الفاظ ذرا اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش فرما کے لے جاؤ۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی حضور علیہ السلام دے زبان اطہر تو نکلے الفاظ بھی نوٹ کر لو۔ ان معاذ قال قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخبرنی بعمل یدخلنی الجنت ویبعدنی من النار۔ قال لقد سألت عن امر عظیم وانه لیسیر علی من یسرہ اللہ تعالی۔ حضرت معاذ قربان جاواں انہاں لوگاں نو سوچ ہی کوئی فکر ہی کوئی۔ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نو عرض کر دینے، اے محبوب علیہ السلام دے مینوں کوئی ایسا عمل دسو جیڑا مینوں جنت وچ داخل کر دے وے تے جہنم تو مینوں دور فرما دے۔ ایک کوئی فکر لگی سانو دولت دی فکر، مال دی فکر، تجارت دی فکر، کاروبار دی فکر کرنی چاہیے ہے دی بھی فکر، لیکن اللہ ذوالجلال دی رضا دی خاطر اپنی آخرت دی بھی فکر کریا کر۔ حضور مینوں عمل دسو جدے نال میں جنت داخل ہو جاواں تے سونےو جہنم تو دور ہو جاواں۔ تے میرے آقا علیہ السلام فرماندے نے، او پیارے معاذ بڑی وڈی گل دا سوال کر لے جی اللہ دے پیارے نبی جی۔ آپ فرماندے نے اے اوہی بندہ کر سکدا جنہوں رب العالمین توفیق تے طاقت عطا فرمان۔ اچھا سونےو کی کرنا چاہیے؟ آپ فرماندے نے تعبد اللہ ولا تشرک بہی شیئا۔ اے معاذ نمبر ایک اللہ نال شرک نہیں کرنا، اللہ دی عبادت کرنی ہے۔ وَيُقِيمُ الصَّلَاةَ وَتُؤْتِيَ الزَّكَاةَ وَتَصُومُ رَمَضَانَ وَتَحُجُّ الْبَيْتَ۔ اے معاذ
شرک نہیں کرنا، نماز پڑھنی ہے، رمضان دے روزے رکھنے نے، طاقت ہوئے تے حج کرنا تے اے گل کر کے نا ہون اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے الا ادلوکا الا ابواب الخیر، اے پیارے مال کیا میں تینوں اے بہترین گل تے دلالت نہ کراں، میں اے نہ دساں کہ بھلائی دے خیر دے دروازے کیڑے کیڑے نے؟ الصوم جن، جی حضور ضرور بیان فرماؤ۔ آپ فرماندے نے الصوم جنۃ وصدقوا تطفئ الخطیئۃ کما یطفئ الماء النار وصلاۃ الرجل فی جوف اللیل۔ اے پیارے ماز میں بھلائی دے دروازے تے تیری رہنمائی کراں۔ الصوم جنۃ، روزہ جہنم والوں ٹالے، روزے دی برکت نال یعنی اللہ جہنم تو بچا لیندا۔ تے اے پیارے ماز صدقہ جیڑا نبی علیہ السلام دا فرمان گرامی ہے، او جہنم دی اگ نو انج ٹھنڈیاں کر دیندا جویں پانی اگ نو ٹھنڈیاں کر دیندا ہے۔ اے نبی پاک علیہ السلام فرما رہے ہیں تے اللہ دے پاک پیغمبر اے ساریاں گلاں بیان کر کے نا تے ہن پھر فرماندے نے، آپ فرماندے نے الا اخبروکا، اے پیارے مال کیا میں تینوں نہ دساں؟ جی اللہ دے پیارے پیغمبر جی ارشاد فرماؤ۔ آپ فرماندے نے کیا میں تینوں نہ دساں دین کی ہے؟ آپ فرماندے نے دین دا سر اسلام ہے تے اے دا ستون نماز ہے، اے دی بلند چوٹی جہاد ہے۔ تے پھر میرے آقا دا فرمانے گرامی آمینہ دے لال فرماندے نے کیا میں تینوں او چیز نہ دساں کہ جیڑی اینا ساریاں چیزاں دا نماز، روزہ، حج، زکات، صدقہ، خیرات، اینا ساریاں چیزاں دا دار و مدار جدے تے وے جی سونے آؤ کیے فَأَخَذَ بِلِسَانِهِ فَقَالَ كُفَّ عَلَيْكَ هَذَا۔ آپ فرماندے نے اینا ساریاں چیزاں دا دار و مدار، نماز بڑا وڈا عمل ہے، روزہ بڑا وڈا عمل ہے، حج صدقہ خیرات بڑا وڈا عمل ہے، تے میرے آقا فرماندے نے اینا ساریاں چیزاں دا دار و مدار کفا لسانہ کا، اپنی زبان نو کنٹرول کر لے، کفا لسانہ کا، اپنی زبان نو کنٹرول کر لے، اپنی زبان نو قابو کر لے۔ اے زبان چلے گی بالکل غیر محتاط ہو کے چلے گے تے زبان تباہیاں ہی لاندیاں جائے گے، زبان گھر فساد برپا کر دی جائے گے۔ اوہ چھوٹی گلوں پامبڑ مچیا، چھوٹی گلوں پامبڑ مچیا تے آگ لگی کھلواڑے۔ کھلواڑا جان دے؟ کھلواڑا بابیاں نو پتہ ہے، فیس بک والی قوم نو کی پتہ ہے کھلواڑا کی ہوندا ہے؟ چھوٹی گلوں پامبڑ مچیا آگ لگی کھلواڑے۔ کھلواڑا دے نے زمیندار جڑی گندم کٹ دے نے نا تے او دیاں پریاں بنا کے تے جمع ہون تے خیر دور بدل گیا۔ ایک دور ہوندا سی جدوں پھلیاں نال گندم وچوں سٹیاں چوں کٹ دے سر، پھر تھریشر مشیناں آ گئیاں، ہن نئی جڑی ٹیکنیک ہے دن با دن ودی جا رہی، ہن وڈدی بھی آپ پئی ہے، کٹدی بھی آپ پئی ہے، تے اے جناب دانے بھی آپ پئی بنائی جاندی ہے۔ او کھلواڑا جتھے ساری گندم کٹ کے وڈ کے ڈھیر لگا دیتا جائے، زمینداراں دی بولی چونوں کھلواڑا آندے نے۔ اوے چھوٹی جی گلوں پامبڑ مچیا، کنک پکی ہوئے تے سکی ہوئے تے بس ایویں ماڑی دی تیلی ایک پاسیوں لا دیو تے منٹا سکنٹاں
ਜ਼ਿਮੀਦਾਰ ਦੀ ਛਮਾਈ ਦੀ ਕਮਾਈ ਤਬਾਹ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ, ਅੱਗ ਲੱਗ ਕੇ ਸੜ ਜਾਂਦੀ ਹੈ, ਬਰਬਾਦ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ। ਓਏ ਨਿੱਕੀ ਜੀ ਗੱਲੋਂ ਪਾਂਬੜ ਮਚਿਆ, ਜ਼ਬਾਨ ਸੰਭਾਲ ਕੇ ਬੋਲਿਆ ਕਰ, ਕਿਤੇ ਤੇਰੀ ਜ਼ਬਾਨ ਦੀ ਇਸ ਗੁਮਰਾਈ ਤੋਂ ਤੇਰੀ ਮਾਂ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋ ਜਾਏ। ਜ਼ਬਾਨ ਨੂੰ ਕੰਟਰੋਲ ਕਰਕੇ ਬੋਲਿਆ ਕਰ, ਕਿਤੇ ਤੇਰੀ ਜ਼ਬਾਨ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਤੇਰੇ ਯਾਰ ਤੇ ਸੱਜਣ ਤੇਰੇ ਤੋਂ ਮੁਤਨਫਰ ਹੋ ਕੇ ਛੱਡ ਨਾ ਜਾਣ। ਓਏ ਨਿੱਕੀ ਜੀ ਗੱਲੋਂ ਪਾਂਬੜ ਮਚਿਆ ਤੇ ਅੱਗ ਲੱਗੀ ਖਲਵਾੜੇ। ہے افسوس زبان نہ مانی، ہے افسوس زبان نہ مانی، تے کنے ملک اجاڑے۔ بیبیو میریو ماؤ تے بہنو، زبان نو کنٹرول چ کر لو تے کئی مسئلے حل ہو جان گے۔ تو انہوں پتہ نا بیبیاں آ جا کے انہاں دی تانی ایتھے ٹوٹ دیئے، اے مولوی جی کو اے تویز دیو میری ساس میرے اگو بولن جوگی نہ رہے، تے ساس جان دیئے تے وہ آن دیئے میری نو دی زبان بند کر دیو میرے اگے بولن جوگی نہ رہے۔ ایک بزرگ سیانے ہوندے نے، کوئی تجربہ ہوندہ، عمر دا تجربہ ہوندہ، ایک بی بی آئی انہیں ہے کوئی ایسا تویز دیو کہ میری ساس میرے اگے بولے نا۔ مولوی صاحب سے آنے سن، اخبار پئی سی، اخبار دا کاغذ پھڑ کے تھوڑا جا لا کے انہوں لویٹ کے فرمان لگے آ لے جا تے اینوں داڑ تھلے رکھنا ہے۔ کتھے؟ داڑ تھلے رکھنا ہے۔ جویں جویں تیری ساس بولے تو اومیں اومیں اینوں دبائی جانا، جویں جویں او بولی جا تو اینوں دبائی جانا، تو بس اینوں دبائی جائیں آپ ہی چپ کر رہ گی۔ ہن جدوں اس کرمالی نے بولنا ہی نہیں تے ساس دا دماغ خراب ہے، ایویں ہی بولی جائے، وہ ایک بارہ بولے گی، دو بارہ بولے گی، تین چار بارہ بولے گی، اخیر وہ چپ ہو جائے گی۔ بندے سے آنے کہنے لگے انہوں داڑ تھلے رکھ کے نپی جا، جنہ بہتا نپیں گی اونا تیری ساس جیڑی ہے وہ چپ کر دی جائے گی۔ اے دبان دی جائے، دبان جدوں لڑائی شروع ہوئے اے انہوں داڑ تھلے رکھ کے دبائی جائے، دبائی۔ ہفتے بعد جا کے آن دیئے کرما لے ہو تو اڈی بڑی مہربانی، ایک ادھی بارہ بول دیئے پھر اکا سا ہی نہیں چاہتا لے دی۔ چھوٹی جی گلوں پامبڑ مچیا تے آگ لگی کھلواڑے، ہے افسوس زبان نہ مانی، ہے افسوس زبان نہ مانی، انہیں کنے کار اجاڑے۔ اے زبان فساد مچاوے، اے زبان فساد مچاوے تے سخت جدائیاں پاوے۔ کسے شریف آدمی نو ایک بار او دے سامنے گال کٹ دے تے باقی ساری عمر سونے دا بھی بن کے او دے سامنے چلا جائیں تے او دا اعتماد بحال نہیں ہوئے گا۔ اے زبان فساد مچاوے تے سخت جدائیاں پاوے، تے اے ہوئی زبان میٹھا بولے تے دشمن یار بناوے۔ آندر نا فلانا تے زبان دا کھٹیا ہی کھاندا ہے، ہاں ہاں زبان دا کھٹیا ہی کھانا ہے۔ زبان چنگی کر لے تے عزتائیں عزتان، زبان چنگی کر لے عظمتائیں عظمتان، تے جے پیڑا بولنا ہی تے ایتھے بھی رسوائی ہے تے کل قیامت دے دن اللہ دے دربار وچ بھی رسوائی ہوئے گی۔ اس واسطے زبان دیاں تباہ کاریاں ایسیاں نے کہ اگر انسان دے پیچھے چلتا جائے تو پھر دنیا
آخرت دی اندر گھاٹا ہی گھاٹا ہے۔ اللہ سانو اے دیاں تباہ کاریاں تو بچا کے رکھے۔ باقی انشاءاللہ آئندہ خطبہ جمعہ دے اندر میں بیان کرانگا۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق نصیب فرمائے۔ ایک صاحب نے لکھیا جی مقروض بہت زیادہ ماں دعا فرماؤ اللہ تمام مقروضاں دے قرضے ادا کرن اندر آسانیاں پیدا فرما دے۔ اے لکھیا جی دعا کرو گرمی دی بڑی شدت ہے، دعا کرو اللہ موسم نو ٹھنڈا فرما دے۔ اللہم اسق عبادک و بہائمک وانشر رحمتک و احی بلدک المیت۔ اللہ رحمت دا می پا دے، اللہ رحمت دی بارش نازل فرما۔ مولانا عبدالوہاب صدیقی دے والد محترم محمد یوسف پچھلے دنوں قضاء الہی نہ وفات پا گئے نے، انا للہ و انا الیہ راجعون۔ دعا فرمانا اللہ مرحوم نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے، انہاں دیاں بشری غلطیاں تو درگزر فرمائے۔ ایک صاحب نے لکھیا جی میرے چھوٹے بھائی وہ دیاں دونوں اکھاں دی نظر خراب ہو گئی ہے، دعا فرماؤ اللہ اپنی رحمت نہ انہاں نو شفائے کاملہ نصیب فرمائے۔ 200 روپیہ انہاں مدرسے واسطے بھیجے ہے، اللہ اپنی رحمت نہ قبول فرمائے۔ اسی طرح ساڑھے محترم بھائی محمد خالد حاجی محمد خالد کویت والے رمضان مبارک دے اندر انہوں نے وعدہ فرمایا سی 50,000 روپیہ مسجد واسطے اور 50,000 روپیہ مدرسے واسطے، لیکن لاک ڈاؤن دی وجہ تو انہوں پتہ ہے پوری دنیا دے حالات پریشان کن نے، تو بہرحال اس کے باوجود انہوں نے 50,000 روپیہ مسجد واسطے اور 50,000 روپیہ مدرسے واسطے بھیج دیتا ہے۔ اللہ ساڑھے اس پائی دے مال جان اندر خیر و برکات نازل فرمائے اور انہاں دی والدہ محترمہ دی قبر تے رحمت دی برخہ نازل فرمائے۔ ایک صاحب نے 2 الماریاں دیتیاں نے 4 ٹن والیاں، ہاں جی 500 روپیہ مدرسے واسطے کسی نے بھیجیا، 100 روپیہ مسجد واسطے۔ 2 الماریاں 4 ٹن دیاں او کسی دوست نے بھیجیاں نے جی، او تسی مسیتے لاؤ تے حال نو ٹھنڈا کرو۔ کیوں جی ٹھنڈا ہونا چاہیے، ہولی ہولی بول دے جی میں گرمی چنگی لگ دی۔ ویسے تے میرا خیال ہے بھی واہ بندہ بولے بیٹھا رہندا ہے۔ بہرحال نال انہاں یہ فرمایا جی کسے نو نام نہیں دسنا بھی یہ بھیجیاں کنے نے۔ اجے ایسے لوگ ہے نے جنہوں اللہ نے رزق بھی دیتا ہے، توفیق بھی عطا فرمائی ہے۔ میری دل دی اتھا گہرائیاں چو یہ دعا ہے اللہ ساڑھے اس پائی دے مال جان رزق اور رزق حلال دے اندر اور زیادہ برکتہ نصیب فرمائے۔ آج مسجد ٹھنڈی کر لئیے، اسے بہانے خورے ساڑھی قبر بھی ٹھنڈی ہو جائے۔ تو بہرحال 2 الماریاں ظاہر بات ہے مسجد دے 4 کونے نے، ایک اوس نکرے ایک اوس نکرے تے 2 الماریاں، باقی نے اعلان میں نہیں کرنا۔ تو انہوں پتہ ہے آج تک میں بہت سارے دوستان نے آفر دیتی ہے، انہوں نے کہا جی محراب اچ تو انہوں اے سی لوا دینے ہیں تے باقیاں دی خیر گزارا ہو جائے گا۔ تے میں یہی ہن تک آندہ رہا وی جدوں چھاویں بواں گے کٹھے ہی بواں گے، مینوں کلے نوں اے سی دی ضرورت نہیں۔ تو الحمدللہ ایک دوست نے 2 الماریاں بھیجیاں نے 4 ٹن دیاں، تے اگر کوئی دوست ایک الماری یا طاقت رب دے وے تے 2 ہی، ایک بندہ 2 دے چھڑے یا ایک بندہ ایک دے دے دوسرا دوسری دے چھڑے، اگلیاں ساڑھے والیاں نکراں بھر گئی نے اور پچھلیاں رہ گئی۔ تے اے ہن دعا بھی اج کر لئیے
کہ اللہ سانوں کوئی ایسا ساتھی عطا فرما دے جڑا یہ دو الماریاں بھی، الماریاں تو مراد وہ لکڑ والیاں نہیں، اے سی والیاں الماریاں الحمدللہ، تو انشاءاللہ رب نے کو بندہ پیدا کر ہی دینا ہے کہ جن نے یہ دو بھی لے دینیاں نے، تے حال ٹھنڈا ہوئے گا، لوگ تھکے ماندے آؤندے نے جمعہ پڑھتے ہیں تو انشاءاللہ دعاواں دیں گے۔ اے لکھیا جی میرا خاوند بہت پریشان ہے، دعا کرو اللہ اپنی رحمت نہ پریشانیاں دور فرما دے۔ انہاں دی والدہ محترمہ جس صاحب نے محبت فرمائی، انہاں دی والدہ محترمہ انہاں واسطے دعا فرمانا، اللہ انہاں نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے اور انہاں دیاں بشری غلطیاں تو درگزر فرمائے۔ اور اے لکھیا جی کاروباری پریشانیاں نے دعا فرماؤ اللہ اپنی رحمت نہ دور فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون۔